انہاں نو بولو بولو انہاں نو مسلماناں کی محبت کی بات ہے کائنات دے اندر ایک کوئی گھرانہ ہے جن کی پاکی کی ذمہ داری اللہ نے قرآن سے رہی ہے ان کی پاکی کا خدا پاک کرتا ہے بیان آیت تطہیر سے ظاہر ہے شان اہل بیت اللہ تعالیٰ سنیا تو میرے بندے نے میرا پیغام سنا کہ میرے بندے میرے بلگا کہ گھر والے نے فکر نہ کری انہوں نے میں پاک کروں گا پھر اللہ نے نبی نے گھر والے کو کہتا پاک کیتا جدوں بیماری آئی پر میں بیماری پلیتی دے نیڑے نہ آئے جدوں حاجی بیماری ہے پر میں پلیتی دے نیڑے نہ آئے جدوں متقی بیماری ہے پر میں پلیتی دے نیڑے نہ آئے جدوں صاحب بیماری ہے پر میں پلیتی دے نیڑے نہ آئے جدوں صحابی بیماری ہے پر میں پلیتی دے نیڑے نہ آئے جدوں کافی بیماری ہے فرمایا پلیتی دے نیڑے نہ آئے تمام کافی بیماری آگی پر میں پلیتی دے نیڑے نہ آئے ولی بیماری ہے پر میں پلیتی دے نیڑے نہ آئے گوشت خطر بیماری ہے پر میں پلیتی دے نیڑے نہ آئے ہر بندے نو حکم ہے پلیتی دے نیڑے نہ آئے پر نبی دی یاد نو رب نے کہدا پاک کیتا ہے ہر بندے نو حکم ہے پلیتی دے نیڑے نہ آئے جدوں نبی دی یاد دی باری ہے تے پلیتی نو حکم ہے نبی دی یاد دے نیڑے نہ اوتے جا کے پلیتی نو حکم ہے نبی دی یاد دے نیڑے نہ آئے اللہ نے فرمایا کملی والی تیرے گھر والی دی پاکی دا دینا میرے کول ہے اللہ نے نبی دے گھر والی دی شان بنا کے پاک بنایا ادی کسے دے خاندان دا بندہ پنڈ دا چودھری بن گئے کسے دے خاندان دا بندہ ایپی تے میں بن گئے او کہتا میں محلے دے ڈین کوئی نہیں میرا چودھری اپنا ہے میرا ایپی اپنا ہے میرا ایپی اپنا ہے ادی کسے دے خاندان دا ایک بندہ او دے دار بن گئے او کہتا میں محلے دا ڈین کوئی نہیں اس گھرانے دی کی شان ہے جتے نبی بھی ہے جتے فاطمہ بھی ہے جتے علی بھی ہے جتے حسن بھی ہے جتے حسین بھی ہے کسی گھرانے دا ہر بندہ شان والا ہے پھر میں کیوں نہ یکا اللہ اللہ نبی کا گھرانا یہ گھرانا لگا بلا ہے اللہ اللہ نبی کا گھرانا یہ گھرانا بلا بلا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا جتے نبی بھی ہوئے جتے حسن بھی ہوئے جتے حسین بھی ہوئے جتے فاطمہ بھی ہوئے جتے علی بھی ہوئے اس گھرانے کا ہر فرد شان والا علی تعالی گرامی ایک قدر اگر میں سارے گھرانے کی شان بیان کراں بڑا وقت درکار ہے ماہ رجب تشریف لے کے آیا 13 رجب نو حضرت مولا کائنات مولا علی رضی اللہ تعالی عنہ آپ کی ولادت کے بعد شہادت ہے یہ کون علی ہے میں بس ایک کا ذکر کر رہا ہوں حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ آپ کو ہستی بالا مقام نے علماء فرماتے ہیں علی ہوے جڑا ماں دے شکم وچ بھی میرے نبی دا ادب کردا سی سبحان اللہ کدے کدے نبی پاک علیہ الصلوۃ نے اپنی چاچی حضرت فاطمہ بنت اسد پاک سے بیٹے انہاں تے حضور دی چاچی جان نے اٹھ کے کھڑی ہو جانا اج مولا علی پاک دوریاں تے گئے ماں دے شکم دے ادب نے ایک دن نبی کریم علیہ الصلوۃ نے چاچی نو بٹھا کے کہ چاچی امی بعد امی میری ماں دے بعد تسی میری ماں دے تے جدوں پتر اون تے ماما اٹھ کے نہیں کھلوندیاں تے میں جدوں بھی آونا تسی اٹھ کے کھلو جاندیاں جے تے مولا علی دی ماں کہندی کملی والے اج تو میرے بیٹے دی قدم رکھنا ہے آ جڑا میرے پیٹ دے اندر بچہ ہے اے مینوں پین نہیں دیندا کہ میرے پیٹ تے جی اکڑ جاندا ہے کدے میں اٹھ کے کھڑی ہو جا خدا استقبال کر لے نبیاں دا سردار آ گیا استقبال کر نبیاں دا امام آیا علی ہو کے جڑا ماں دے شہید ہو کے میرے نبی دا ادب کر دے تے علی پاک سلطان حضرت سخی سلطان باہو کی روح طرف گئی آپ نے ادب دا رنگ بیان فرمایا تو علی پاک سلطان فرماتے ہیں علم پڑھیا کہ جو ہے
جڑے ہو ذات کبھی سونا نہیں پڑے پاوے چڑھیے نکھ بولو وہ کدے رات نہیں ملتی پاوے ہو فضیل نجات عدل والے دی جنہاں نبی کریم دا عدل کیتا ہے حضور مولا علی دے ماں دے شریف وچ میرے نبی دا ذکر کرتے علماء تشریف فرما نے مستدرک الحاکم والے نے لکھیا ان مولا علی پاک دی پیدائش کعبے دے وچ ہوئی ہے ماشاءاللہ نہیں بھی تقریر تے سنو سبحان اللہ گھر جا کے آکھیا ہے سبحان اللہ ایک بھی اونچا جو بولو سبحان اللہ حضور علیہ الصلوۃ والسلام خانے کعبے دا طواف فرما دے تے نال آپ دی چاچی حضرت مولا علی پاک دی امی حضرت فاطمہ بنت اسد پاک بھی کعبے دا طواف پہ کر دی ہے ایک چکر لایا دوسرا چکر لایا جو تیسرا چکر لایا تے مولا علی پاک دی امی جان بیٹھ گئی تے کون ہے دیوانی پر چاچی خیر مولا علی دی ماں کہندی کملی والے لگدا بچے دی ولادت دا ویلا قریب آ گیا میرے آقا نے فرمایا چاچی جلدی نال چکر پورے کر لو اگلی دی سنیا چکر پورے نہیں کیتے جاوے کون ہے دیوانی پر چاچی چلو میرے گھر چل رہے ہیں اگلی دی کملی والی گل بھی نہیں رہیا جانا یہ گلا پہ ہوئی تے کعبے دی دیوار شامی ہو گئی تے کعبے چ آ گئی جے اپنے گھر دی جا سکتی آ جا ساڈے گھر آ حضرت مولا علی پاک دی امی جان کعبے چ داخل ہو گئی ہیں اور مولا علی پاک دی پیدائش کعبے وچ ہوئی تے آپ ماں دی گودی وچ آ گئے تیرے دن بعد علی پاک دی امی جان نے حضرت مولا علی نو لیا تے لے کے گھر آ گئی تے میرے نبی نو خبر ملی اللہ کریم نے پتر عطا فرمایا تے حضور علیہ الصلوۃ والسلام نے ارادہ کیتا میں جا کے ویکھ کے آواں واہ علی میں تیرے مقدرہ تو دو جگ قربان کراں جگ میرے نبی پر ویکھدا میرا نبی علی نو ویکھن آپ جا رہے ہیں کونے دے والی دو پہ میں جا کے علی نو ویکھ کے آواں تے کونے دے والی چلے چلے مولا علی دے گھر والی آ میرے نبی نے آ کے مولا علی پاک دا دروازہ کھڑکایا تے مولا علی دی امی نے دروازہ کھولیا میرے نبی ویکھ کے حیران نے مولا علی دی امی پنگا روندیاں نے کونے دے والی پر چاچی کیوں پہلو اللہ پتر دے تے ماما راضی ہوندیاں نے اللہ پتر دے تے ماما نو چاہ چڑھ دے چاچی تینوں اللہ نے پتر دیندا تے خوشی پیاں روندیاں نے کہ مولا علی دی ماں کہندی مدینے والیا خوشی تے مینوں بھی بڑی ہے چاہ تے مینوں بھی بڑا ہے کون ہے دیوانی پر میں چاچی میرا لون دا کیڑا ویلا ہے مولا علی دی ماں کہندی کملی والی تین دن گزر کے پتر میری گودی وچ آیا ہے اج ترے دی آوے گزر کے میرے پتر نے اکھاں نہیں کھولیاں مینوں تے نبی نہ لگدا ہے کون ہے دیوانی پر میں چاچی رونا یاد رکھ پتر میری گودی وچ لے لے میرے آقا نے مولا علی پاک نو گودی وچ لے لیا کہ گودی لے کے میرے نبی نے علی دی اکھاں دی اکھاں پائیاں اکھاں وچ اکھاں پا کے میرے آقا فرمایا اکھاں کیوں نہیں کھولدا جو میرے نبی دی زبان تے ایویں الفاظ ہے مولا علی پاک نے اکھاں کھول کے میرے نبی دا چہرہ ویکھیا میرے آقا فرمایا چاچی تو روئی تیرے پتر دی اکھاں کوئی نہیں ذرا میرے کولوں پوچھ کے ویکھ تو جگ وچ علی دی اکھاں ورگیاں اکھاں کوئی نہیں میرے کولوں پوچھ کے ویکھ تو جگ وچ علی دی اکھاں
گل سنیا تسی بچپن وچ اکھاں نہیں کھولدے تے مولا علی پاک کہندے نے میرے دل دی بیٹی اے بڑی جتھے پیدا ہویا کعبۃ اللہ اکھ کھلے تے سامنے حبیب اللہ ہوے اکھ کھلے تے سامنے یار دا چہرہ ہوے تے میں بھی دل کردا کھڑی تے بابے دی بارگاہ وچ جاواں کیونکہ حضرت مولا علی پاک نے آنکھ کھول کے پہلی بار میرے نبی کا چہرہ دیکھا تے میرا عشق کہندا مولا علی بھی کہندے ہون گے کالے کنل اے زلف باہی دے تے جان تے ہو تیرا او آنکھ نال اکھی نا محمد تے ٹوٹ کھڑے سورج وانگ غلامی متھا کہندے بدل کیتی جاوے اوتھے پتھر دل بناوے کہندے اکھیاں چوں پانی آوے مولا علی پاک میرے نبی ورے کی اکھاں کھولیاں میرے آقا مولا علی دی امی جان رو قربان لگے چاچی پتر مرتی دتی لگی اب کی دی گوری والی مرتی بھی تو ساڈے نہیں باغڑیاں تو مستفی ابو بکر صدیق سے بیٹھنے والے ہو دیکھیا کہ اگلی مرتی دی سنی جب مولا علی پاک رو مرتی دینے والی آج کا چاچا مرتی دے تے کھچیر دی گڑی دینا ہے اگر ماما مرتی دے تے کھچیر دی گڑی دینا ہے اگر دادا مرتی دے تے کھچیر دی گڑی دینا ہے جب مولا علی رو مرتی دینے والی کون ہے تے والی نے اپنی روحاں والی زبان کھڑ کے مولا علی دے منہ وچ پان دتی تے آقا فرمایا لے علی مرتی نے جو محمد دی زبان میں چوسے لے لوکاں دی میٹھیاں بولدیاں تے دسو محمد دی زبان تو بعد کائنات دی کیڑی میٹھی سی اے او زبان نے کدے بولے تے خدا بولدا ہے کدے بولے تے مصطفی بولدا ہے سبحان اللہ سنی تے پاک دی تے دور درد ہوئی حضرت میاں محمد بخش نے میرے نبی دی بولی دا نام بیان فرمایا تو میاں صاحب فرماتے ہیں آپ سمانا اے مشری اندر
ایک دیانے مولا علی پاک دوسرے دے بازار میں جا رہے نا تے سامنے بازار کے کھڑے ہوئے منافق یہودی تے آپ نے سمجھ والا پہ جاتے ہیں کہ علی پاک پہ ہوندے نے کہ وہ علی آ رہے ہیں جن کے بارے میں آقا فرماتے ہیں انا دار الحکمت و علی البابها میرے آقا فرماتے ہیں حکمت کا شہر تے علی کا دروازہ ہے انا مدینہ العلم و علی البابها میں علم کا شہر تے علی کا دروازہ ہے کہتے حضور فرماتے ہیں ان علی منی و انا منہ میرے آقا کہنے کر کے حضرت مولا علی پاک نے شانہ بیان کی ہیں کہ انہوں نے کدوں والا کھانا علی وہ بیٹھ کر مشورے پہ کرنے سے مولا علی پاک پہ ہوتے ہیں تے سوال ایسے کرنے ہیں جے سوال کا جواب نہ دیتا دیا کہ علی پاک کو علم ہوئی تے جے سوال کا جواب دیندے ہو گئی لیر تے علی پاک دی قسم دی نماز رہ جائے گی کیڑی بول بولو کیڑی بول بولو کیڑی جنہ بہتا لوگا پایا نا علی ساڈا ہے وہ ساری اثر ہی کھچ کے لے گئے مولا علی پاک دی قسم دی نماز نہ ملا توجہ انہیں کا نماز رہ جائے گی مولا علی پاک کی مائنہ پہ انہوں نے بول رہے کہ علی پاک کو سوال کرنا مولا علی پاک کو میں پوچھو اسی وہ کیڑے جانور نے جڑے انڈے دیندے نے وہ کیڑے جانور نے جڑے بچے دیندے نے تے مولا علی پاک فرق بول کے فرماتے ہیں جنہ جانوراں دے کان باہر ہونوں بچے دیندے نے جنہ دے کان اندر ہونوں انڈے دیندے نے یہ جو سوال کا جواب دیتا ہے مولا علی پاک سوال کا جواب دے کے جو کہ فرماتے ہیں چلو کہ تسی گنتی کرو کہ میں نماز پڑھ کے سبحان اللہ ان جواب دے کے مولا علی پاک لے چلے گئے جو آپ واپس تشریف لے کے آئے نا وہ اوتھے کھلوتے تھے مولا تے کنے ڈٹا آ آنے دے آ بچے دے اے آنے دے اے بچے دے کتنی حیرت والی گل ہے وہ علی پاک کو گنتی وچ کون آئے سن مولا علی پاک انہاں نوں گنتی سبحان اللہ وہ آپ ہی بیٹھ کے کہندے ہیں کہ جو یہودیاں دے بڑے عالم کوئی جان پوچھی نا کہ مولا علی پاک نے سوال کا جواب نہیں دیتا ہے وہ بھی کہتے ہیں بھول ہو گیا کہتا جے سوال کا جواب دیتا ہے یا تے جانور بنائے سو جو بنائے جائے نا جو پڑھتے سمجھدا سیکھیا سبحان اللہ جو پڑھتے سمجھو تے یہودیاں نے کہا پہ گیا تو رازدار کفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے رازدار کفی جلی ہے جدھر بھی دیکھو علی مانگڑے مانے وہ نہ مانو اپنے جڑے بنا کے بولو دنیا دارا بتا نہ کہ علی پاگلی سنیا دا سی علی اجلی سنیا وے سنیا مولا علی دا نام لینا جائے تو رازدار کفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے رازدار کفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے گواہی میں ہر گلی ہے جدھر بھی دیکھو علی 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 ہے گواہی میں ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے کسی یہ نیا کہ شیر میں دلیل نہیں دی ایک دن مولا علی کو پہلی مسجد میں پڑھنے بیٹھے خطبہ دے رہے کہ مولا علی پاک نے فرمایا تو زمین کے رستے دے ورگے آسمان دے رستے دا علم جاننا جو علی پاک نے علی گل کیتی تے لوگ مولا علی پاک کو سوال پوچھی جا رہے علی پاک جواب دئی جا رہے مولا علی سوال دے جواب دئی جا رہے آسمان سے جبریل نبی نال آیا اب کی آقا میرا دل کر جائے کہیں جا کے علی پاک کو سوال پوچھ کے آ جاواں جبریل امین ساکی دی بات پا کے مولا علی کے سامنے آئے تے آ کے کہتے ایک سوال نہیں پوچھنا ہے مولا علی مسکرا کے فرمان میں تسی بھی پوچھ لیا ہے جبریل کہتا یا علی ذرا دسیا کہ جبریل کتھے ہے مولا علی پاک نے علی کر کے آسمان والے لے گیا
دارے کبھی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو کتنے حضور مولا کائنات کا علم پہ کام ہوتا ہے کیونکہ زبان جو میرے نبی دی چوسی ہے سبحان اللہ اور تھوڑا مٹھا بولو تو گزارا ہو جائے گا سبحان اللہ یہ نہیں اپنا اپنے حصے کا پھر لا کے بولو سبحان اللہ حضرت مولا علی پاک زبان میرے نبی دی چوسی ہے نا تے پھر سوالاں دے جواب مولا علی پاک کینے دے دے رہے جیڑا بھی سوال ہے کہ حضور علی پاک دی بارگاہ وچ ہوندا ہے نا تے میرے مولا علی پاک جواب دے دے ماشاءاللہ تے ہن اے تے علم دی گل ہے تے جے آپ مولا علی پاک دی بہادری کرنی ہے سبحان اللہ کیونکہ زبان میرے نبی دی چوسی ہے نا توجہ حضور مولا کے نام کا کافر ایک بڑا بڑا پہلوان ہے انہوں کافر ایک دن نام آیا کہ ایک بڑا بڑا پہلوان بنے پھرنا ہے تے تیری پہلوانی دا پتہ تے تاں چلے مسلماناں دا پہلوان ہے جس دا نام ہے علی تے جا کے جا کے دو دن کشتی لڑ اس کو پتہ لگے کہ کتنا بڑا پہلوان ہے انہوں بڑا غصہ آیا انہیں سارا سامان بنیا کہ اپنی سواری تیار کی تے بازار میں جا کے مولا علی پاک کو دب دے پیا تے سامنے حضرت مولا علی پاک کی ترے نا تے جو علی پاک کی بیٹھے علماء نے کتابیں لکھی مولا علی پاک دا قد تھوڑا جہا درمیان ہے انہیں حضرت علی پاک نے بات ماری تے کیا کہا علی نو جاننا ہے مولا علی پاک نے فرمایا تینوں علی نے کی کام ہے آخر میں اتنا کشتی لڑنا آیا تے آپ مسکرا کے فرمایا نے پہلو سواری کو تھلے آ تے پہلو میرے نال کشتی لڑ تے پھر علی دا پتہ دس سبحان اللہ پہلے میرے نال کشتی لڑ تے پھر علی دا وہ بڑے غصے نال سواری تو تھلے آیا کہنے لگا ماری نہیں تیری جان نکل جائے تیرا قاتل میں تے 1 منٹ وچ تینوں بچھاڑ دینا ہے مولا علی پاک نے کہا تو سواری تو تھلے دے آ کہ کشتی کرنے والے میرے پجے تے پجا پاوے اونے مولا علی پاک دے ہاتھ وچ ہاتھ مارے ہم لوگ کے مولا علی نے اینج کر کے دبایا سر دے والا تو لے کے پیروں دے والا تے آندھرا کٹھیاں ہو گئیاں ہم لوگ کے مولا علی نے چوک کے زمین تے ماریا چھاتی تے پیر لا کے فرمانے میں دسو علی دا چھوڑ کے میری چھاتی تو پھٹ گیا رانی تو ہوئی ہے اور کوئی علی نہیں ہو سکتا ہم کے مولا علی فرمایا کہ مجھے پتہ لگا ہے کہ آج مجھے اسے بچھاڑیا نہیں آج مجھے اسے لایا کہ شریف سے نہیں دی تارے چوک کے زمین سے مارے آئی تارے چھاتی دے پیر رکھ دے تو سن علی نہ بناؤ میرا علم ہے علی تجھے بھول گئی علی نہیں ہو سکتا یہ بول کے کہتا یہ شریف سے پاش مجھ کو آج پہلی بار ہے یہ شریف سے پاش مجھ کو آج پہلی بار ہے دل یہ کہتا ہے کہ تو ہی ہے میرے پروار ہے کہ بولے کی بات فرمانے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے تو شیطان کی لومڑی اب وہ خدا کا شیر ہے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے تو شیطان کی لومڑی اور وہ خدا کا شیر ہے اور وہ خدا کا شیر ہے یہ نہیں جو نبی پاک نے بولتے ہوئے یاد رکھی ہے بولتے ہوئے زبان جو حضور کی چوسی ہے نا حضور مولا علی پاک کے کہتے ہوئے حضور کے نام سے توجہ فرماؤ واپس سارے گھر میں تھے تو قابل سماعت کی بات حضور علیہ السلام کافی دن نال آگے گیا رہے سن کہ آپ نے نماز صلوات فرما دی تے مولا علی پاک پورے پیچھے تھا جب مولا علی پاک قریب آیا تے میرے آقا فرمایا علی یہ سونے گا آرام کرو دل کرتا ہے تے دل وچ خیال آیا میں تیری نماز نہیں پڑھی تے پھر خیال آیا کہ یار نو نام کی تے عشق دا تقاضا ہی کوئی نہیں علی پاک نے کہتے کہ ساتھ کے کوٹھ ہی بیٹھ گئے گودی دا سہارا بنا لیا تے میرے نبی پاک علیہ السلام نے اپنا ساتھ مولا علی پاک دی گودی وچ رکھیا تے کون ہے والی آرام کر دے
نماز اصل دی سے علی پاک نے حضور دا دل کو نہیں رکھے تے نہ کرا کے یاد کر لے وہ دی پیشانی دی چھوٹی بات کا صحابہ بیٹھے ہو کے کہا حضرت مولا علی پاک میرے آقا دا سنت گودی وچ رکھیا نماز دی فکر نہیں یار دی فکر ہے یار گودی وچ نا تے بابا بولے چا دی نو گڑبڑی والا یہ نہیں کہندی ہوں کہ نماز پڑھا او کہ میں تینوں ویکھا او مینوں کعبہ بھول گئی او یاد لیا سو سلام تے مینوں یاد دا فکر میرے نبی دا سلام تدین کی جا رہی ادھر دین پہ ہوندی ہے تو مولا علی پاک دین پہ ہوندی ہے سبحان اللہ ماہی مدینے والے نو پہ دیکھ دینا نا تے اے دیکھن دا میں علی پاک سلطان حضرت سخی سلطان نے باہو نے بیان کیتا تے مولا علی میرے نبی نے دیکھ کے کہندے تب میرا تشریف ہوے تے میں مرشد دیکھی